دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اوندی انگلی دا ملیا اشارہ جدوں اوندی انگلی دا ملیا اشارہ جدوں اوندا دو ٹوٹے سب نے کمر ویکھیا اوندا دو ٹوٹے سب نے کمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا دتی صادق نبی نے شہادت جدوں دتی صادق نبی نے شہادت جدوں بندا صدیق پھر بو بکر ویکھیا بندا صدیق پھر بو بکر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا جدے گھر وچ نبی دیاں دورانیاں جدے گھر وچ نبی دیاں دورانیاں ہو نی سخیاں دا تاجور ویکھیا ہو غنی سخیاں دا تاجور ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا میرے آقا دا داماد شیر خدا میرے آقا دا داماد شیر خدا ود علی تو نہ کوئی نہ ڈر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر